میرے پیغمبر دا ایک صحابی ہے دا نام ہے حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ. ادھے وال نا ادھر میرے حلوے ایتھے پہندے ایتھے لمے وال تے تیمد گٹیاں تو تھلے رہندہ ہے تے آقا مسجد نبوی چ بیٹھے نے. فرمایا مغیر حضرت خریم الاسدی بڑا چنگا بندہ ہے, اگر دو کم کر لے تے ہور چنگا ہے. کنے کام دو کم کر لے اے ورگا چنگا مدینے چ ہے ہی کوئی نہیں. وہ دو کم کیڑے نے؟ وال کنا دیاں لوہاں دے برابر رکھ لے ایتھوں تک تے تیمد گٹیاں تو تاں کر لے اے ورگا چنگا کوئی نہیں. یہ گل مسجد نبوی چ ہون ڈئی. تے ایک صحابی اٹھیا ہے جا کے انہوں آندہ تیرے بارے چلا دے رسول نے فرمایا کول چھری پئی ہے, چھری پھڑ کے پیچھو ایس رک دی پھیر دے, کنا دیاں لوہاں دے برابر وال نے, تیمد گٹیاں تو تائیں. تے مسجد نبوی دے مین دروازے چان کے آندہ ہے اللہ دے رسول اور چنگا لگنا نا. آقا فرماندے نے تو کل بھی چنگا سے تو آج بھی چنگا ہے. کیوں این یقولو سمینا وَعْتَانَا بول دے نہیں ہو مزہ دیتا ہے نا جا داڑیاں منیاں لے کیا نا آج تو بعد ہی وال بھی نہیں بناوا. پھر تے مزہ آیا نا تقریر تے جلسے دا. نبی پاک نے فرمایا قطع تلقی نہ کرو, صلہ رحمی کرو. جڑا قطع تلقی کر لے او دے نا رب بھی منقطع ہو جاندہ ہے. صلہ رحمی کرنے والا بندہ ڈائریکٹ جنت جائے گا. ہن صلہ رحمی کنوں آندے اے دا نا صلہ رحمی نہیں. تیرا کو بھائی تیرے نہ چنگا سلوک کردا تو بھی چنگا کرنا ہے, وہ چنگا ورتدا تو بھی, اے صلہ رحمی نہیں. صلہ رحمی ہوے او مندہ ورتے تو چنگا ورت, مندہ بولے تو چنگا بول, وہ تیرے نہ برا سلوک کرے تو چنگا کر, اینو صلہ رحمی آندے. صلہ رحمی کرنے والا بندہ کتے جائے گا؟ جنت. قطع تلقی کرنے والا کتے جائے گا؟ جہنم. ہن ساڈے معاشرے چ نکیاں نکیاں گلاں تو بھرا بھرا نہ نہیں بولدا, رشتہ لیا نہیں دتا نہیں, چنگا بھی مرن جی ہن مک گیا ہی. مینوں دنیا دی کوئی حدیث تے وکھا جتھے 3 دن تو ود دل چ بغض رکھ کے بندہ زندہ رہے تے اودیاں نمازاں عرش تے جاندیاں ہون. کوئی دنیا دی حدیث لیاؤ. ہر سوار اور جمعرات نو بندیاں دے اعمال پیش ہوندے نے اللہ دے سامنے. اللہ دے جنہاں دے دلاں وچ بغض ہے نا, اج جڑے دو ناراض نے انہاں دی نمازاں دا ڈھیر اوتھے پراں لا چھڑو, جب تک کہ صلح نہیں کرن دے انہاں دی کوئی عمل نیکی میں قبول نہیں کرنی. بول دے رہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ درس دین تو بعد جدو دعا کر دے کہ مجمع چ اعلان کر دے بھی کوئی وچ نہ رشتہ داری نو توڑن والا بیٹھا نا, قطع تلقی کرن والا اٹھ کے چلا جائے, او دی وجہ تو ساڈی دعا بھی قبول نہیں ہونی. مجمع چ ایک قطع تلقی کرن والا بیٹھا ہوئے پورے مجمع دی دعا قبول نہیں ہوندی. کنے لوگ نے اس مجمع جڑے آپس چ ناراض نے, نمازاں کٹھیاں پڑھنے دلاں چو بغض نہیں گواندے. یہ نمازیں ہی کام نہیں ہونی. گل دھیان نہ سن لو, جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ او دی عمر لمبی کر دیندے نے, او دے واسطے رزق دے پھاٹک ہی کھول دیندے نے. ہن جڑا بھرا غریب ہے تے دوجے کو کوئی 4 ٹگے نے انہوں بھرا ہی نہیں سمجھدا, بہن غریب ہے انہوں کو دروازے تے نہیں وڑن دیندا. رشتہ لینا دینا تے دور دی گل ہے. جدے کول 4 ٹگے نہیں نا انہوں رشتہ نہیں دیندے, پار پاویں کہ شرابی نو دے چھڑیے, بے نماز نو دے چھڑیے, پھر بعد پتہ لگتا ہے منڈا دے پاؤڈر بھی پیندا ہے. اپنے نو چھڈ کے غیراں نو دینا ہے. تیری دھون چ سریا آ گیا ہے, تیرے کو 4 پیسے آ گئے نے, پیسے تے کنجراں کو بھی بڑے ہوندے نے. کسے غریب بہن نو پھڑ کے اپنے سینے نہ لا, غریب بھائی نو پھڑ کے اپنے سینے نہ لا, پھر ویکھی اللہ رحمتاں دے دروازے کیویں کھول دے. صلہ رحمی کیجئے, اگر رزق دے دروازے نہ کھلن مینوں پھڑ نہیں. رشتہ داری نو جوڑیا کرو, توڑیا نہ کرو.
پیغمبر نے ویکھو کس قدم تے صلہ رحمی نہیں. جدو مکہ فتح ہویا صحابہ داخل ہو رہے, ایک صحابی آندا الیوم یوم الملحمہ, اج کافراں دے گوشت کرن دا دن. تے آپ نے کی فرمایا الیوم یوم المرحمہ, نہیں اج رحم کرن دا دن. پھر داخل ہوندے کی کیا صحابہ جڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں کہنا, جڑا حرم چاہ جائے کچھ نہیں کہنا, ابو سفیان دے کر چلا جائے کچھ نہیں کہنا, حکیم بن حزام دے کر چلا جائے کچھ نہیں کہنا, اپنے کر وڑ جائے انہوں کچھ نہیں کہنا, بیبیاں نو کچھ نہیں کہنا, بچیاں نو کچھ نہیں کہنا, بیماراں نو کچھ نہیں کہنا, معذوراں نو کچھ نہیں کہنا, بڑھیاں نو کچھ. حضرت عمر آندے نہیں جی پھر سیدھی طرح کہہ دیو کہے نو بھی کچھ نہیں کہنا, رہ کیڑا گیا باقی کیڑا رہ گیا. 2000 قیدی بنا کے حرم چلیندے نے, جتھے آج دروازہ بیت اللہ دا ادوں بھی ایتھے ہی سی, تے جگہ دے پیر دروازے دے درمیان چ کھلو جاندے نے, اس طرح دوواں پاسے ہاتھ پا لے. تے اج خطبہ کتھوں شروع ہویا ہے, لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ. تے نال فرماندے نے مکے دے چودھریو کیڑا ظلم ہے جڑا تساں میرے تے نہیں کیتا, کتے تساں میرے کمر تے اوجریاں رکھیاں, گال چ کپڑے پا کے وٹ دیتے, میری جوان بیٹی نو تساں شہید کیتا ہے, شیب ابی طالب دی جیل دے اندر 2.5 سال تک قید کیتا, میں درختاں دے پتے کھا کھا کے بیوی بچیاں سمیت گزارا کردا رہا, کتے تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا, کتے تساں مکے دیاں چوک چ میرے خبیب نو چول سولی تے ٹنگیا, میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں, اگر چاہواں تاج مکے دی اٹھ نہ اٹھ وجا دیا, پر دسو میں کی کراں. کہنے لگے انت کریم ابن کریم ابن کریم, تو کریم باپ دا کریم پتر ہے. نبی علیہ السلام دا صلہ رحمی دا دریا جڑا ہی نا سمندر درا ٹھار چا گیا. کی کیا انتم الطلقاء لا تسریب علیکم اليوم, مکے والیو جی میں یوسف نے بھراواں نو معاف کیتا سی, جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڑے. ایدہ نا صلہ رحمی کہ بدلہ لین دی طاقت موجود ہے. آقا اشارہ کرتے گردنہ کٹ جانیاں سر, لیکن بدلہ لین دی طاقت بھی ہے, ہمت بھی ہے, صلاحیت بھی ہے, لیکن وہ دے باوجود آقا فرمایا جاؤ ہے تھانوں معاف کر چھے. جدو معافی دا اعلان کیتا 2000 کلمہ پڑھ کے مسلمان نہیں ہویا. ایدہ نا صلہ رحمی. آقا بیت اللہ نہ ٹیک لاگے بیٹھے نے, ایک بندے نو گرفتار کر کے صحابہ نے, ایک کون ہے واشی, نبی دے چچا امیر حمزہ دا قاتل. جدو واشی آیا نا تے نبی علیہ السلام نے نو ویکھیا تے اس طرح ٹیک لائی سی تے سدھے ہو کے بیٹھ گئے. آندے نے واشی کلمہ باج پڑھاواں گا, پہلو منو میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا. جدو انہیں داستان شروع کی تھی تو نبی دیاں ہچکیاں بج گئی. آقا فرماندے نے کلمہ پڑھ لے پر میری آنکھاں دے سامنے نہ آئی. یہ تو وڈی بات کی. ایک اور آیا ہے دنا حبار بن اسود, انہیں پیغمبر دی بیٹی زینب نو نیزہ مارے ہے, زینب دا بچہ بھی ساکت ہو گیا, خود بھی شہید ہو گئی انہیں. نبی نے اپنی بیٹی نو لت پت خون دے اندر ویکھے ہے. آقا فرماندے نے حبار بیت اللہ دے غلاف نہ چمڑیا بھی نظر آ جائے انہوں پھر بھی معاف نہیں کرنا. لیکن جدو انہوں پھڑ کے آمدہ ہے تے آقا فرماندے نے حبار تینوں ویکھ کے منوں بیٹی یاد آ گئی ہے, کلمہ پڑھ لے پر میں تینوں معاف کر چھڑے ہے, میری آنکھاں دے سامنے نہ آئی, جدو تینوں ویکھاں گا منوں میری بیٹی زینب یاد آ جائے گی. لے آؤ تے صحیح صلہ رحمی دیا مثالہ نبی نے پیش کی تھی. اس پیغمبر دی سیرت نو اسی اپنا رہے, جلسے کرانے ہیں, درس کرانے ہیں, سننے نہیں. پیغمبر دی حدیث آ جائے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ. نبی دیکھ صحابی نے اس طرح سونے دی انگوٹھی پائی ہے, میرے نبی نے لا کے مسجد نبوی چ سر چھڈی, بڑی وزنی بڑی پیاری تے بڑی قیمتی انگوٹھی ہے سونے دی, لا کے مسجد نبوی سر چھڈی. 3 دن پئی رہی کہ صحابی نے ادھر ویکھیا بھی نہیں.
تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پہندے حضرات جتیاں اپنیاں پا کے جائے اعلان نہیں کرنا پہندے سویرے آنے رات ہے گئے کوٹ مشتاق جلسہ بابا رہا پرانی کھڑی نویں پائے ساری رات پروگرام سنے ہیں تے جان لگیا 1002 دی جتی دے اتے اپنے ایمان دا جنازہ کٹ کے ٹوٹ جانے بول دے نے یہ تے سونا پہ ہے تے صحابہ نے ادھر ویکھیا نہیں صحابی آندا انگوٹھی پھڑ لے ایڈی قیمتی ہے تیری بیوی دے کم بیٹی دے کم ہے صحابی آندا جنہوں نبی نے لا کے سڑ چھڑیا ہے میں انہوں ویکھنا نہیں تو پھڑن دی گل کرنا ہے انگوٹھی ہونی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ہے اے این یقولو سمینا واتانا بول دے نہیں ہو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی وہ گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کی تے من مانی وہ کدے نہ پار سلامت گئیاں تے گھرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے وہ نہیں ساڑی امت وچوں کیا مدینے والے حنفی شافی مالکی حملی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات اللہ سارے گناہوں معاف فرما اللہ سارے گناہوں درگزر فرما اللہ پائی امتیاز صاحب انہاں دے والد نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ انہاں دے والد محترم نو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دے والدین بیمار نے شفاواں عطا فرما میرے سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا میرے اللہ جو سنیا ہے سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب کہ جی دعا کر دیو میرا بیٹا بھی عتیق رحمان دی طرح عالم دین بنے اللہ تیرے بیٹے نو بھی عالم دین بنائے بھائی اللہ ساڑے ساریاں دے بیٹیاں نو عالم دین بنا اللہ ساڑے ساریاں دے بیٹیاں نو حافظ قرآن بنا دین دے عالم بنا قرآن دے قاری بنا ساڑی آنکھاں دی ٹھنڈک بنا میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما ساڑے پائی یحییٰ صاحب اللہ تعالیٰ انہاں دیاں ساریاں پریشانیاں دور فرمائے اس طرح ساڑے
بھائی مصطفیٰ صاحب اللہ تعالیٰ انہوں نے بھی صحت عطا فرمائے، اور جنہیں سڑی جماعت دے علماء نے اللہ سب دے علم و عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے۔ میرے اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا۔ نماز اصل چیز ہے، جڑا بندہ بے نماز ہے نا وہ کتے گدے خنزیر نہ بھی پیڑا جائے۔ جس برتن جو کتا کھاندہ ہے انہوں 7 واری تو ہو، جدہ بے نماز کھاندہ ہے انہوں 14 واری تو ہو، پھر بھی پاک نہیں ہوتا۔ کتا دے پھر بھی پہنچتا ہے اللہ نو یاد کردہ ہے، بے نماز اللہ نو یاد کردہ ہی نہیں۔ تو جلسے کرواننا یا دنیا چ نیکیاں کرنا جنت نہیں لبنی۔ جڑا بندہ بے نماز ہے او دا کوئی عمل اللہ دی عدالت قابل قبول نہیں جائے۔ یہ گاللہ جو تختی تے لکھ کے لے جائے، اہی جلسے سنیے تو نماز نہ پڑھیے، جلسے کرائیے نماز نہ پڑھیے، پھر سال بعد جلسہ کرا لو بعد جنت لب جائے گی، ورقہ پاڑ شروع پورا سال نماز نہ پڑھی۔ بے نماز بندہ کافر ہے، بے نماز بندہ مشرک ہے، بے نماز مر جائے انہوں غسل نہ دیو، کفن نہ دیو، جنازہ نہ پڑھاؤ، مسلمانہ دے قبرستان جے دفن نہ کرو۔ پیر عبدالقادر جیلانی دا فتوی ہے۔ اس واسطے جڑا بے نماز ہے انہی قبر چ 99 سپ ہونے نے۔ جڑا بے نماز ہے کہ قبر چ اٹھے گا قیامت نو اکھاں تو انیا کر کے اٹھایا جائے گا۔ ایک معمولی گل نہیں، نماز دا چھوڑنا ایک کبیرہ گناہ ہے۔ اس واسطے میرے بھائیوں دوستوں بزرگوں عزم بالجزم لے کے جاؤ، نماز نہیں چھڑنی۔ قیامت نو اللہ نے اپنی پنڈلی نو ننگیا کرنا ہے۔ نمازی میدان محشر چ سجدے چ ڈگن گے، جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے، رب انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا۔ تو دنیا چ سجدہ نہیں کیتا، میدان محشر چ کیویں کرے؟ اس واسطے میرے بھائیوں دوستوں میریو ماؤں بہنوں بیٹیوں نمازی بن جاؤ، نماز نہ چھڑو۔ ایک بندہ قربانی تے 10 لاکھ دی قربانی کر چھڑتا ہے، پورا سال نماز نہیں پڑھتا، اللہ نے منو تیری قربانی دی لوڑ ہی نہیں، کیونکہ بے نماز مشرک ہے، مشرک دا کوئی عمل قابل قبول نہیں۔ اس واسطے اللہ سنو سارے انو 5 ٹائم دا پکا نمازی بنا۔ اللہ ساڑے عزیز و اقارب جڑے دنیا تو چلے گئے اللہ انہوں دی بخشش فرما، نبی دے ہاتھ چھو حوض کوثر دا پانی نصیب فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ جڑے میرے دوستے سال بعد پروگرام کروان دے نے اللہ انہوں واسطے اس پروگرام نو ذریعہ نجات بنا۔ جنہیں دوست احباب آئے، ماما بہنہ آئیاں، اللہ دنیا آخرت دیاں ساریاں نعمتاں نہ مالا مال فرما۔ اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما۔ نبی دے ہاتھ چھو حوض کوثر دا پانی نصیب فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام